بسم اللہ الرحمن الرحیم۔ پنجابی وسیب دے معزز ناظرین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں تہاڈا دوست محمد علی خضر اک نویں ولاگ ویڈیو دے نال تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اج دی ولاگ ویڈیو بڑی خاص ہے۔ میں ملک عمر حیات دی دکان تے جانا چاہ رہیا ہاں۔ تسی میرے نال ہی رہنا تاکہ پورا نظارہ تہاڈے نال شیئر کیتا جا سکے۔ ہاں جی، کر لو۔ آہ جناب گل دین دا جیہڑا ہے سیٹ اپ ہے، میں گل دین نوں لے کے تے نال ہی ملک عمر حیات کول جاؤں ہاں، اوتھے بہہ کے اسی گل بات کرنی ہے۔ تسی ویڈیو نوں اینڈ تک ویکھنا، سکپ نہیں کرنا تاکہ پورا نظارہ تہاڈے نال شیئر کیتا جا سکے۔ آؤ جناب چلنے آں ملک عمر حیات دی طرف۔ جی پنجابی وسیب دے معزز ناظرین، میں ملک عمر حیات کول پہنچیا۔ اگلی ویڈیو چ ملک عمر حیات میرے نال آن۔ اسی جناب مہنگائی دے حوالے نال گل بات کردے رہے تے اج اک ہور نویں ولاگ ویڈیو دے نال تہاڈی خدمت وچ حاضر ہیں اور امید کرنے آں کہ تسی ویڈیو نوں اینڈ تک ویکھسو۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ملک صاحب، کی حال چال؟ الحمدللہ۔ الحمدللہ، اپنی اگلی ویڈیو بڑی ترقی کیتی ہے۔ صابن دے لا۔ صابن کیہڑا؟ کنے دا ہے؟ صابن نہیں۔ صابن ہی منگ۔ ایتھے آ۔ اچھا، اوہ ویڈیو اپنی نا کراچی تائیں تے ایتھوں باہرلے ملکاں تائیں ویکھی گئی ہے۔ جی جی، انہاں دی اعلیٰ ظرفی ہے جی، ساڈے بندیاں نے چیزاں دی ویڈیو ویکھی نے۔ اچھا، اک گل میں تیرے نال ڈسکس کرنی۔ جی جی۔ حریم شاہ نام دی عورت اک ہے۔ جی جی۔ سنیا ہویا؟ سنیا تے ہے جی، باہرلے ملک وچ کتے رہندی ہے۔ ایتھے ہائی تو پاکستانی دا۔ پاکستانی، اوہ باہر جا کے تے پتہ نہیں کی کی حکومت دے برخلاف گلاں باتاں تے کردی ہے۔ ہن مینوں سمجھ نہیں پئی آندی اس گل دی بھئی حکومت اوہدے خلاف ایکشن کیوں نہیں لیندی؟ حکومت اوہدی کاہنی ہے۔ کوئی لگدا تاں ہے، کوئی تاثرات ہے۔ اک مینوں بڑی گل یاد آئی کھلوتی، توں سنسیں تے بڑا حیران ہو جاسیں۔ تسی وی سنو ناظرین۔ جی۔ گل بڑی پتے دی۔ اک شیر تے اک شیرنی دھپ تے بیٹھے ہن۔ جی۔ سردیاں دے دن ہن، دھپ تے بیٹھے ہن، بڑے مڑ جنگل دے راجے جو ہن۔ کیا بات، انجوائے کر رہے۔ انجوائے کر رہے ہن۔ ہک کولوں گدڑ لنگھیا تے گدڑ شیر نوں گالاں کڈھیاں۔ اے بے غیرت دلیا، اے کنجرا، دھپ تے موا تے بیٹھا عزت نوں۔ شیر چپ۔ اچھا۔ بھئی اب شیرنی آکھیا بھئی توں جنگل دا راجا ہیں، جنگل دا بادشاہ ہیں۔ اے کوڑا جیہا جانور جیہڑا کسے کم دا نہیں، اپنے کمیاں دے مقابلے وچ وی نہیں۔ ہاں۔ ایہہ تینوں گالی کڈھی تے توں کیتا کچھ ہی نہیں۔ ہاں۔ اس آکھیا میں گندا جیہا جانور، پراں ڈنڈا کڈھ۔ جی۔ الحمدللہ، کی حال؟ دوجی وار گدڑ مڑ اتھوں لنگھیا۔ اس مڑ اوہنوں آکھیا، کنجرا، دلیا، ایتھے ہی بیٹھا ہیں۔ جی جی۔ مڑ اوہ شیر کوئی نہ بولیا۔ شیرنی نوں بڑا وٹ چڑھیا بھئی اس چالا کیہڑا کیتا ہے؟ بیٹھے نوں کی تکلیف؟ بھئی ایہنوں کی تکلیف ہے، اسی بیٹھے ایتھے ہاں۔ جدوں تری دن لنگھیا نا، تے اس گالی کڈھیاں۔ شیر تاں چپ رہیا، تے لگ اوہدے مگر شیرنی گئی۔ اوہ گدڑ کی کم کیتا ہویا، گدڑ دا جیہڑا بھورا آ نا ناظرین، جی جی۔ اوہ ایدوں ہائی مورا، ایدوں وڑدا تے پہلے پاسوں نکل جاندا۔ تنگ جیہا۔ تنگ جیہا۔ جی جی۔ گدڑ بھجدا بھجدا جناب جا اس کھڈ نوں وڑیا۔ آ دے مطابق جتنی کو اوہدی کوئی ہڈی پسلی۔ ہڈی پسلی آئی، اوہ جناب جا کھڈ نوں وڑیا۔ جی۔ مگر شیرنی نوں بڑے کاوڑ آئی، اوہ وی جناب جدوں کھڈ نوں وڑن لگی نا تے اوہ گئی پھس۔ اچھا۔ اوندا وزن زیادہ، اوہدی اگلی لتاں اگاں رہ گئیاں، سر اگاں رہ گیا، پھس گیا۔ گدڑ دوئے پاسوں مورے لوں نکل کے نا، جی جی۔ آ اوہدے مگر گیا۔ اوہدے نال جیہڑی حرکت کرنی ہے، سو کیتی اس۔ حرکت کر کے تے گدڑ نس گیا۔ اوہ شیرنی کیویں ہے جناب، نا اوکھی سوکھی اس بھورے چوں نکلی۔ نمن جیونی جی ہوئی ہوئی تے ہیٹھاں منہ سٹے ہویا تے اوتھے جا شیر دے کول ڈک لیا۔ شیر آکھے، کیویں پریشان ہیں؟ اس آکھیا، بس کچھ نہیں۔ اس آکھیا، مینوں سارا پتہ لگ گیا۔ تینوں میں آہندا سی بھئی ایہہ گندا جیہا جانور ہے، ایہدے مگر نہ جا، میرے نال وی چار واری ایہہ حرکت کیتی۔ ایہہ کوئی لگدا جیہڑی گل ایہہ جیہڑی حریم شاہ ہے، ہاں جی، ایہہ کوئی انہاں دی کوئی کان پل ہے ضرور۔ ہے صحیح۔ نہیں تے ایڈا وڈا اوہ پاکستان دے خلاف، ایڈا حکومتاں دے خلاف بولدی۔ میاں عمران خان صاحب جیہڑے اپنے ہن وزیر اعظم، جی جی۔ اوہ میاں نواز شریف تے شہباز شریف نوں جیہڑا نہ اوتھے چھڈدے پئے تے نہ ایتھے چھڈدے۔ اور تے میں، ایہہ حریم شاہ دے سامنے کی شے ہے؟ اوہ کی شے ہے؟ کیہڑے باغ دی مولی ہے؟ ایہہ کیہڑے باغ دی مولی؟ صحیح گل ہے۔ ہیں؟ تے ایہہ کوئی وجہ تاں محمد علی بھائی ہے یار۔ ایہہ کوئی وجہ ہے جیہدی وجہ نال نا اوہ اگلے شیر طرح، شیر تے کوئی بولن واسطے تیار ہی نہیں۔ ایہناں پھل کے میاں صاحب دا جیہڑا خاندان پورا ہے نا جی، جی، جی۔ شریف برادران، اوہناں نوں اس نکو چنے چبا دتے۔ صحیح آہندے نیں۔ اوہ اک گندی جیہی چھوکری، جی، جی۔ اوہ حکومت دے خلاف بولدی ہے، افسراں دے خلاف بولدی، اوہنوں کوئی پچھدا ہی نہیں۔ ایہہ کوئی چکر ایہہ مڑا شیر والی گل ضرور ہے۔ ایہہ پکی گل کہی ہے، پکی ٹھکی گل ہے، کوئی شیر تے شیرنی والی گل ہے۔ ایہہ گل ضرور ہے نا، ایہہ ہے، لیکن جیہڑے اک دوئے دے جیہڑے ہن نا، اک جیہڑے اوہ کانے ہے۔ ایہہ کان، کان۔ اچھا، تسی اک گل پئے سنیندے آ کھوتے والی تے۔ جی، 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 جی۔ اوہ محمد علی بھائی، اک بادشاہ تے اک وزیر آن تے اوہناں دی جیہڑی ہے نا عوام، اوہناں دے وس چ نہ رہ گئی، قتل و غارت ہون لگ پئی، چوری ڈکیتیاں ہون لگ پئیاں، لوک امن و امان چ نا فساد لے آ گئے۔ بادشاہ تے وزیر نے کی کم کیتا، گھوڑے کسے، چلے گئے اک جنگل بیابان وچ۔ اوہ جنگل بیابان وچ جاندے جاندے نا تے جا کے بہہ گئے۔ تے کی ویکھدے نیں کہ اک آدمی ہے تے اوہنے اک لین وچ 100 کھوتا چلاندے نیں تے 100 کھوتا لین وچ لگا جا رہیا، گھر جا رہے ہن واپسی۔ تے جدوں کوئی کھوتا باہر نکلدا تے کھوتے دے ناں رکھے ہوئے ہن۔ او فلانیاں، لین چ ہو جا۔ اچھا۔ اوہ کھوتے لین چ ہو جاندے نیں۔ تہانوں پتہ ہے کھوتیاں چ عقل تاں ہوندی کوئی نہیں۔ کھوتیاں چ عقل کتھوں آ؟ ہاں۔ کھوتیاں چ عقل ہوندے، ٹمبے چلنے آ۔ اوہ جی، اوہناں دی گل تے کہن تے اسے ٹائم اوہ لین چ ہو جاندے آ۔ تے وزیر بولے، بادشاہ سلامت، اپنے نا، اپنے وس دی حکومت نہیں رہ گئی۔ نہیں رہ گئی۔ جیہڑا نا حکومت دا قابل بندہ آئے، جیہڑا کھوتیاں نوں سدھا کھوتیاں نوں سدھا کیتی جاندا، ایہنوں تخت تے بہا جاندا۔ اوہناں جی کی کم کیتا؟ اوہناں آکھیا بھئی بھائیا بیلیا، گل سن۔ اس آکھیا ہاں جی۔ اس آکھیا جی تینوں اسی بادشاہی دیاں۔ اس آکھیا نہ، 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 میرے کھوتے مر جاسن۔ اس آکھیا، بادشاہ سلامت تے وزیر بولے، تیرے کھوتے اسی چریساں، توں آپدی حکمرانی ساڈی کر۔ اوہنوں مجبور کیتا گیا کھوتے والے نوں۔ کھوتے والے جی چلے گئے جی، بادشاہی تے نہلایا دھلایا، تخت تے اوہناں نے جا کے بٹھا دتا۔ اوہ تخت تے آ کے بیٹھا نا، تے اک عورت آئی، چیخ پکار اوہنے کیتی۔ اوہنے کہیا، بادشاہ سلامت، کوئی مینوں نا انصاف دتا جائے۔ اوہنے کہیا، مائی تیری کی، کی تیرے نال ہویا؟ اوہنے کہیا، جی میرے نال ایہہ ہویا ہے، فلاں بندے دے آدمی دے بیٹے نے میرا بیٹا قتل کر دتا، میرا بیٹا مار دتا۔ اوہ جیہڑا بیلی کھوتے چریندا ہا، اوہ وقت دا بادشاہ۔ بادشاہ ہوراں نے بٹھا دتا، اوہناں نے سپاہی بلائے۔ سپاہی بلاون توں بعد اوہناں کہیا، پھڑ کے اوہنوں لے آ۔ اوہ لے کے آ گیا جی، جیہنے قتل کیتا سی۔ اوہناں نے اسے ٹائم آرڈر کر دتا بھئی فلانے دن، فلانے ٹائم، فلانی جگہ تے ایہنوں سزائے موت دینی۔ اچھا۔ جیہنے قتل کیتا۔ جیہنے قتل کیتا۔ اوہناں دے ماں باپ تیکر گل چلی گئی اس بچے دے۔ تے اوہناں ماں باپ جیہڑا سی نا، اوہ بادشاہ دے جیہڑے ماں باپ سن، اوہناں ول چلے گئے۔ اوہناں جا کے گل کیتی بھئی تہاڈا بیٹا بادشاہ بن گیا تے ساڈے بیٹے نوں پھاہے لاؤ تے تہاڈی مہربانی، تسی کوئی سفارش کر کے نا ساڈے بیٹے نوں نا رہائی دیو۔ رہائی دیوا۔ اوہ رات نوں جدوں بادشاہ گھر گیا تے اگوں ماں باپ اوہنوں ملے، ملن توں بعد اوہناں کہیا، بچے جی، تہاڈے نال گل کرنی۔ اس آکھیا، کرو، کرو ماں باپ، تسی حکم کرو۔ اوہنے کہیا، فلاں ناں دا کوئی بندہ ہے، تیرے کول آیا تے اوہنوں سزائے موت دے، جیہڑا مرن والا تے مر گیا تے توں اوہنوں سزائے موت کیہی دینی، رہن دے۔ صحیح گل۔ اوہناں نے کہیا جی، بادشاہ جیہڑا حکمران سی وقت دا، اوہناں کہیا، ایہہ تسی میرے ماں باپ نیں، کل میری عدالت وچ آئے۔ اوہ جدوں عدالت وچ پہنچے نا ماں باپ کل، تے اوہناں کہیا بھئی ہن گل کرو۔ بادشاہ نے کہیا اپنے ماں باپ نوں، اوہناں کہیا بھئی جیہڑا جی اوہ قتل ہونا تاں ہو گیا تے ایہنوں پراں رہا کر، جیہنے کر کر قتل کیتا ہے۔ اوہنے بادشاہ نے نا تاڑی ماری، فوجی اکٹھے ہو گئے۔ اوہناں کہیا جی حکم بادشاہ سلامت۔ اوہناں کہیا میرے ماں باپ نوں پھد کے نا، اوہناں توں پہلے جس نوں پھاہے لانا ہے نا، اس توں پہلے میرے ماں باپ نوں پھاہے لا دے۔ اوہ رون پٹن لگ پیندے ماں باپ۔ اوہناں آکھیا بھئی ساڈا اولاد ہے تے ایہہ کی ہے؟ ہاں، اس آکھیا سانوں پھاہے پئے لوائیں۔ سانوں پھاہے پئے لوائیں۔ اسی چنگی سفارش لیاندی۔ اوہناں آکھیا تسی ایڈے ظالم تے تسی سفارشی کیوں بنے نے؟ میں تہانوں پہلے پھاہے لیساں، جیہڑے تسی سفارش کر کے آئے نے۔ چل۔ اوہناں چیخ پکار کیتی، ماں باپ توں معافی منگی۔ آہدی اولاد توں، تے او چلے گئے۔ انہاں آکھیا تیری بادشاہی جانے، ہاں، تے توں جان۔ توں جان، سانوں چھڈ۔ او کی ہویا جی، او بادشاہ دے ماں باپ چلے گئے۔ جو ٹائم آیا، اوتھے انہاں نے سارے لوک اکٹھے ہو گئے۔ اس آدمی نوں بادشاہ نے سزائے موت دے دتی۔ اوتھوں لوکاں دے ڈر اور خوف پیدا ہو گیا بھئی ایہہ ماں باپ دی نہیں اس نے سنی۔ نہیں سنی تے دوسرے ساڈی کتھوں ایہنے سننی؟ تے چلو ہن جیہڑا نا جیہڑی قتل و غارت یا چوری ڈکیتی ایہنے چھوڑ دے۔ اینوں بند کرے۔ گل کرن دا مقصد ایہہ بھئی قانون ساریاں واسطے ہونا چاہیدا۔ قانون ساریاں واسطے ہونا چاہیدا اے۔ ایہہ سفارشاں شفورشاں تے ایہہ او جیویں تسی پہلے او حریم شاہ دی گل کیتی اے نا،